جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بارگاہ مقدسہ دے اندر آجانہ فقیرانہ غلامانہ دفتر عقیدتاً درود و سلام نظرانہ عقیدت پیش کرنے کے بعد حضرات محترم ماہ ربیع الاول شریف کا پہلا جمعہ مبارک ہے جس سے سبحان اللہ ماشاءاللہ دوسرا جمعہ جی بے شک آج دوسرا جمعہ مبارک ہے جس کے اندر میں اور کسی سارے احباب حاضر ہاں دعا ہے کہ اللہ کریم اسا گناہگاراں دی اج دی ساتھ ہیں اپنی بارگاہ اندر شرف قبولیت عطا فرمائے سبحان اللہ حضرات گرامی قدر میں اللہ تعالیٰ دی پاک کلام وچوں جو آیا بینات تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے اللہ تعالیٰ نے محبوب نو ارشاد فرمایا محبوب اے جڑے تواڈے نال پیار کردے نے تسی انہاں نوں فرما دے سبحان اللہ ماشاءاللہ قل بفضل اللہ محبوب تسی فرماؤ بے شک محبوب تسی فرماؤ قل فرما دیجئے بفضل اللہ جدو اللہ دا فضل مل جائے سبحان اللہ قرآن رب دے زبان مصطفیٰ دی سبحان اللہ فرمایا قل محبوب فرما دیجئے بفضل اللہ جدو اللہ دا فضل مل جائے بابی رحمت ہی جدو دی رحمت مل جائے فابی ذالک فلیفرحوا پھر تسی خوشیاں کرے آجے سبحان اللہ پھر تسی خوشیاں کرے آجے فرمایا قل محبوب تسی فرماؤ واہ جی واہ اللہ تسی بھی تے فرما سکتے ہو سنا اسی تواڈے بندے ہاں تسی ساڈے خالق ہو مالک ہو رازق ہو حکم الحاکمین ہو رب العالمین ہو مالک و مولا تسی بھی تے فرما سکتے سنا فرمایا مینوں تے اپنے بھی من دے دے تے بیگانے بھی من دے سبحان اللہ تے مینوں تے مننا سب دی مجبوری ہے تے جدے صدقے کائنات بنائی ہے میں ویکھنا چاہنا اونوں بھی من دے نے کہ نہیں من سبحان اللہ فرمایا قل محبوب تسی فرماؤ سبحان اللہ بفضل اللہ جب اللہ دا فضل مل جائے سبحان اللہ کیا بات ہے اللہ دا فضل مل جائے وَبِرَحْمَتِهِ پھر جدوں او دی رحمت مل جائے سبحان اللہ ماشاءاللہ فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا فرمایا پھر کی کرو تسی اونچی بولو قرآن پہ آندا تسی مل کے آکھو تسی اسی یہ جڑیاں خوشیاں کرنے ہیں نا اسی یہ جڑے جشن منا رہے ہیں اپنی مرضی نال نہیں کر رہے سانو ساڈے رب فرمایا ہے سبحان اللہ ماشاءاللہ فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا فرمایا پھر تسی خوشیاں کرے آجے بے شک فرمایا تسی خوشیاں کرے ہوا خیر مما یجمعون سبحان اللہ فرمایا اے جڑیاں تسی خوشیاں کر دیو نا او جڑا مال تساں جمع کر کے رکھیا ہے او دے نالوں چنگیاں نے سبحان اللہ فرمایا جڑا تسی کول گنڈ مار کے رکھ چھڑ دیو نا کول تسی بینکاں وچ رکھیا ہویا مال ہے فرمایا ہوا خیر مما یجمعون فرمایا جڑا سانبھیا جے نا اے جڑا خوشیاں تے لاندے ہو اے مال او دے نالوں چنگا ہے سبحان اللہ عزیزاں نے گرامی قدر دو باتاں ایتھے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا فرمایا محبوب تسی فرماؤ سبحان سوال ہے ماشاءاللہ میلاد دا مہینہ ہے ربیع النور شریف دا مہینہ ہے بے شک عید میلاد النبی دا مہینہ ہے اسی نبی دا ذکر کرنے ہیں کچھ لوگوں کو پریشانی اللہ اکبر سوال یہ ہے کہ حیرانگی والی بات ہے نہ سی دادے اپنے دا ذکر کرنے ہیں نہ پردادے دا ذکر کرنے ہیں نہ اپنے خاندان دا ذکر کرنے ہیں نہ اپنے حسب دا ذکر کرنے ہیں نہ اسی اپنے نسب دا ذکر کرنے ہیں یارو اسی ذکر کرنے ہیں رب دے یار دا سبحان اللہ اسی ذکر کرنے ہیں رب دے رسول دا بے شک اسی ذکر کرنے ہیں رب دے حبیب دا اللہ اسی ذکر کرنے ہیں جگ دے طبیب دا کیا بات ہے ماشاءاللہ سوال ہے وے یارو اسی او دا ذکر کرنے ہیں جدا خدا کردا ہے واہ جی واہ کیا بات ہے یہ ساڈے نال تے پھر گل نہ کرو اسی ذکر کریے تسی راضی ہوو جے راضی بھی نہیں ہونا کم از کم متھے وٹ تے نہ پاؤ او دے نال گل کرو جڑا رب قرآن وچ آندا ہے ورفعنا لک ذکرک ہم نے تمہارا ذکر تمہارے لیے واہ جی واہ کیا بات ہے اے جڑا پٹھان آندا نا لاکا اے لفظ قرآن دا ہے سبحان اللہ ورفعنا لک بے شک اللہ کریم نے اپنے محبوب نے مخاطب فرمایا ہے سورہ علم نشرہ پڑھ کے دیکھو نا ایک سمجھ آوے فرمایا ورفعنا لک ذکرک محبوب ہم نے تمہارا ذکر سبحان اللہ سونیا تہاڈا ذکر فرمایا کملی والا تہاڈا ذکر تہاڈے واسطے سبحان اللہ ماشاءاللہ تہاڈا ذکر تہاڈے ورفعنا لک ذکرک محبوب ہم نے تمہارا ذکر تمہارے لیے بلند کیا
یہ نہیں فرمایا محبوب تہاڈا ذکر اپنے لیے بلند کیتا نا، فرمایا محبوب تہاڈا ذکر تہاڈے واسطے۔ سبحان اللہ۔ اگلی گل سنو، محبوب نے عرض کی مولا تساں میرا ذکر کتنا کو بلند کیتا؟ سبحان اللہ سبحان اللہ۔ اذا ذکرت ذکرت مائی، سبحان اللہ۔ فرمایا محبوب انہاں لوکاں نوں تے پتہ نہیں میں کتنا کو بلند کیتا ہے۔ سبحان اللہ یا اللہ کتنا کو بلند کیتا ہے؟ فرمایا سونیا جتھے میرا ذکر ہوئے گا اوتھے تیرا ذکر ہوئے گا۔ اللہ اللہ سبحان اللہ۔ بلکہ انہاں ملاؤں نوں تے اودوں پتہ چلنا ہے جدوں ذکر ہی مصطفیٰ دا ہوئے گا، خدا دا ذکر کرن والا ہونا ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔ قانون ربی، قانون ربی، کیونکہ وعدہ اللہ دا ورفعنا لک ذکر۔ محبوب ہم نے تمہارا ذکر تمہارے لیے مولا کنا کو بلند فرمایا جدوں اللہ اللہ کرنا والا کوئی نہیں ہوئے گا، رب اودوں ہی اپنے یار دا ذکر کرتا ہوئے گا۔ اللہ اللہ۔ کل من علیہ فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ محبوب بھی روزہ انور چھوڑ گے، ساری کائنات فنا ہو جائے گی، عزیزان گرامی کو دروس ویلے رب اپنے یار دا ذکر کرتا ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ فرمایا محبوب، کملی والے محبوب نے فرمایا اللہ کنا کو میرا ذکر بلند؟ فرمایا محبوب جتھے میرا ذکر اوتھے تہاڈا ذکر۔ سبحان اللہ۔ جتھے میرا ذکر اوتھے تہاڈا ذکر۔ فرمایا کوئی کٹا سکدا نہیں، مٹ گئے مٹ جائیں گے۔ واہ جی واہ۔ آل حضرت تاجدار بریلی امام اہل سنت نے قلم اٹھایا، آپ فرماتے ہیں مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے۔ سبحان اللہ۔ مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے، نہ مٹا ہے نہ مٹ سکے گا، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ۔ نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کائنات دا اصول سنو، کائنات دا اصول ہے بندہ پہلے نہ بعد وچ، بے شک بچہ پہلے نہ بعد وچ، بولو تو صحیح نا، بندہ پہلے نہ بعد وچ، بندہ پہلے ذکر بعد وچ، بچہ پہلے ذکر بعد وچ، بچہ پہلے نام بعد وچ۔ میں کیا اے تے میں دسنا چاہنا میرے محبوب جناب آمینہ پاک دی گود وچ آئے بعد وچ نے ذکر پہلے ہو رہا ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق۔ میرے محبوب کو اصول دنیا دا کی ہے۔ سبحان اللہ۔ بچہ پیدا ہوئے پھر دادکیاں والے نانکیاں والے نہ رکھ دے، بے شک سبحان اللہ۔ سمجھ آ جائے او دنیا دارو سن لو جڑے آندے ہو نبی 40 سالاں تو بعد بڑے ہیں۔ اللہ اکبر۔ میں کیا میں تیرے کو نہیں سمجھنا چاہنا، تل تو ہی سمجھا۔ میرے امام الانبیاء تے سارے نبیاں تو بعد چاہے، بے شک دیکھو کیڑا محمد ہے جدے تذکرے آدم صفی کرتے رہے۔ سبحان اللہ۔ کیڑا محمد ہے جدے تذکرے حضرت شیش کرتے رہے۔ سبحان اللہ۔ کیڑا حضرت شیش سنیا جے اس ملہ کلو تے پوچھنا لائٹا اسی لائیے تکلیف اے دے ویڑے، چنڈے اسی لائیے تکلیف اے دے ویڑے، ذکر اسی کریے ماتم اینا دیاں گلیاں ویچے۔ میں نوے تے پوچھنا چاہنا او ملہ بندے
ماشاءاللہ جزاک اللہ آدم سبحان اللہ بے شک کوئی شک حضرت آدم جب پردہ فرمان لگے نا مثال فرمان لگے بے شک تے پتر نے پیر پھڑ لے شیش علیہ السلام ابا جی مینوں بھی تے کو گل دسو میں کی کراں ہن باپ آدم ورگا ٹر جائے پتر پاویں نبی ہون تو کتے لگ جائے بے شک توجہ فرمانا ذرا باپ نے باپ دے پیر پھڑے پتر نے پتر رو کے آندا ہے ابا جی میرے نال بھی تے کو گل کرو مینوں بھی تے کوئی گل دسو نا اساں کی کرنا ہے فرمایا پترا او سونا محمد سبحان اللہ ہر ویلے اودیاں گلاں کریا کر ہر ویلے اودا چرچا کریا ذکر کریا کر ہر ویلے اودے تے درود پڑھیا کر سبحان اللہ سبحان اللہ تیرے سر تے 50 قرآن اپنے بیاہ تو پہلو اپنے پتر دا نام رکھیا نہیں بولو تو صحیح پتر یہ بیاہ نہ جائے پوترے دا بندہ نام رکھ لے کوئی نہیں بولو تو صحیح نا کوئی میں کیا دا سمجھا تو صحیح نا کیڑا محمد ہے سبحان اللہ جدے تذکرے آدم کر دے رہے بے شک او کیڑا محمد ہے بے جدے شک تذکرے حضرت شیش کر دے رہے سبحان اللہ او کیڑا محمد ہے جدا نام حضرت نو دی تختی تے لکھیا جائے تے بیڑا پار ہوندا ہے سبحان اللہ او میں کہیا تو جڑا دین پڑھیا ساڈے کول تے آ تینوں اسی سمجھائیے یا ساڈی گل تیری سمجھ وچ آئے یا تیری ساڈی سمجھ وچ آ جائے میں کہیا اسی اس محمد دا میلاد کر رہے ہاں او یارو جس محمد دا نام تے محمد دی آل دا نام حضرت نوح دی کشتی تے لکھیا جائے تے انہاں دا بیڑا ڈبدا نہیں جدوں ساری کائنات ڈب جائے نوح نبی دا بیڑا تر جاندا ہے سبحان اللہ تسی خوشیاں جناب آ کے کوئی ٹر بھی تے جاندا ہے بے شک میں کیا تسی آئے بھی ہو ٹر بھی گئے ہو ساڈا جدوں آئے پھر کائنات دیاں بہاراں پیاں دس دیاں میں سبحان اللہ کہ سونا آئے آ کے گیا نہیں بے شک وہ سوال ہے نا توجہ کرنا سوشل میڈیا تے جڑے نوجوان بیٹھے ہو موبائل چلانے والے توجہ بزرگ صرف بات نوں سمجھن کیونکہ انہاں نوں اس دور دا اے نصیب والے نے کہ انہاں دا ایمان بچ گیا انہاں نوں ایک فیس بک واٹس ایپ ہے فلاں تسی اللہ دا شکر تسی 2 نفل بعد پڑھیا بے شک تہاڈی جان چھٹی ہے ایمان بچ گیا ہے بے شک آندے نے پہ اسے دن تے نبی دی ولادت ہے اسے دن تے نبی دا وصال ہے تسی ہر سال جشن مناندے ہو تسی کدے وفات نہیں منائی میں کیا سبحان اللہ توجہ کرنا ذرا میں علمی بات بھی دسنا چاہوں یہ تک گریبان پھڑ کے دس تیرا پیو مریا تو دا جنازہ پڑھیا آکھو تیرا دادا مریا تو دا جنازہ پڑھیا تیرا پردادا مریا تو دا جنازہ پڑھیا تیرے پنڈ دا چودھری مریا تو دا جنازہ پڑھیا اچھی بولو پڑھیا پڑھیا تے میں کیا تیرے سر تے قرآن 10 ساڈے نبی دا بھی کسے جنازہ پڑھیا شہیدوں بولو تو صحیح نا سبحان اللہ بولو تو صحیح نا سبحان اللہ جائے او دا جنازہ پڑھیا جاندا ہے بے شک او دا جنازہ پڑھیا جاندا ہے جنازہ پڑھیا جاندا ہے میں کیا دس تو ہی تو کوئی دین پڑھیا ہوئے گا نا چل تیری گل کر لینے اسی وصال دی بھی گل کر لینے تو دا ساڈے نبی دا وصال کیویں کہندا جی بس وصال ہو گیا بس وصال ہو گیا میں کیا پترا ادھر تے آنا سب دا جنازہ پڑھیا گیا ہے لیکن ساڈے نبی دا کسے جنازہ پڑھیا نہیں اچھا پھر ایک اور گل کریے جے نبی ٹر گئے نے تو پھر کلمہ کیوں پڑھ دے سوال ہے نا جے نبی ٹر گئے نے تو پھر کلمہ بھی چھڈو ادھر منہ کرو آپ کو مولا کو اور پہ سوال ہے رے جدو کلمہ پڑھنے جدا کلمہ پڑھے آ جائے پتا چلیا ہستی موجود ہے ہستی اچھا چلو پھر کلمہ دے پڑھ دینا سارے سننی بھی پڑھ دے جڑے میلاد کر دے وہ بھی پڑھ دے جڑے نہیں کر دے وہ بھی پڑھ دے اچھی بولو پڑھ دے سارے ہی پڑھ دینا بے شک میں کیا کلمے دا ترجمہ تے کر لو سبحان اللہ کلمہ شریف عربی وچ کادے وچ عربی وچ ہن پنجابی تے اردو وچ ترجمہ تے کرنا لا الہ الا اللہ اچھی بولو نا لا
الہ الا اللہ یہ مطلب ہے اللہ دے سوا کوئی معبود نہیں، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں۔ اوے مسلمانوں جڈا بڑا توحید پرست جڈا اللہ دی توحید نو منن والا سنی ہے بے شک سبحان اللہ ایڈا کوئی بھی نہیں، کیوں لا الہ الا اللہ اللہ کے سوا کوئی معبود نہیں ہے، جی بولو اللہ تو علاوہ کوئی معبود نہیں ہے، اسی اللہ تو علاوہ کسی دی عبادت کر دے نہیں، اسی اللہ تو علاوہ کسی نو سجدہ کر دے نہیں۔ یہ ساڈا ایمان ہے، کیڑا ایمان ہے؟ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ فرمایا ایویں تے توحید نو اسی پہ مننے ہاں، اللہ دا کوئی باپ نہیں، اللہ بھی کسے دا باپ نہیں، اللہ دا کوئی باپ نہیں، اللہ کسے وچوں جنیا نہیں، اللہ وچوں بھی کوئی جنیا نہیں، نہیں تے اسی ملاد کر کے اے تے دنیا والے نو دسنے پہ او دنیا والے خدا ہوئے جدا باپ کوئی نہیں، خدا ہوئے جدی اولاد کوئی نہیں، پر ساڈے محمد دیو نے جدی امی دا نام آمینہ ہے، جدے باپ دا نام عبداللہ ہے، جدے دادے دا نام عبدالمطلب ہے، جدے پردادے دا نام ہاشم ہے، اسی ایت دسنا چاہنے ہیں او یا ملا تینو نبی دا دین سمجھائیے، خدا وحدہ لا شریک ہے تے محمد دے ماں باپ لے کے آیا ہے۔ سبحان اللہ جڑا ماشاءاللہ میلاد نہیں کردا او تو عید نو مندا ہے، نہیں، فرق تے سائے تھی پیدا کر چھڑے اللہ وچ دا میلاد نہیں، سبحان اللہ اللہ وچ دا میلاد نہیں، نہیں، اللہ پیدا ہویا ہے نہیں، بولو تسی نہیں، نبی تے پیدا ہوئے سبحان اللہ تے کیویں ہوئے نے سناواں بے شک سبحان اللہ جی ایک اللہ سمجھے چاہ جان سنو ذرا توجہ اجے حضور آئے نہیں آؤ میں دسنا چاہنا میرے کملی والے دی امی تے ابو دا رشتہ کیویں ہویا ہے سبحان اللہ ملا کھولنا ذرا تفسیر دیاں کتاباں کھولنا ذرا اے روایات کھول کے ویکھ تے صحیح اللہ اکبر توجہ فرمانا او بنی اسرائیل والے کیونکہ پہلے نبی آئے نے بنی اسرائیل دے اندر سبحان اللہ انہاں دیاں کتاباں پہیاں دس دیاں عیسیٰ بنی اسرائیل دے آخری نبی اس تو بعد جنہیں آخری نبی تاجدار ختم نبوت بن کے آنا ہے انہیں بنی اسرائیل چ نہیں آنا انہیں بنی قریش چ آنا ہے سبحان اللہ آخری نبی نے بنی اسرائیل چ نہیں آنا بنی قریش چ آنا ہے ہن توجہ فرما جڑے بنی اسرائیل دے مولوی سن وہ کتاباں پڑھ کے بیٹھے سی توجہ میرے بات کتاباں پڑھ کے بیٹھے سن جو کتاب تو پڑھتے سن تو ستارے ویندے سن توجہ کرنا ادھر ستارے ویندے سن ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک کا فرمان ہے فرمایا میں آدم پاک تو لے کے اما آمینہ تک نیک رحمت تے نیک پشتاں وچ منتقل ہوندا ہویا اما آمینہ دی گود وچ آیا او جڑا آدم علیہ السلام نو فرشتیاں کیتا سی نا سجدہ کی کیتا سی سجدہ اچھی بولو سجدہ سجدہ کنو کیتا سی آدم علیہ السلام اچھی بولو آدم علیہ السلام جدو تعظیم کرتے سن فرشتے آ کے دیدار کرتے سن تے آدم نبی سوال کیتا اللہ دے اللہ اے تے دس کیڑی شے میرے وچ رکھ دی سبحان اللہ فرشتے بھی سجدے پہ کردے ہر شے میری تعظیم پہ کردی ہے فرمایا آدم تیرا تے بہانہ ہی ہے اج اساں تیری پشت وچ نور محمد ہی رکھیا ہے سبحان اللہ اساں تیری پیشانی وچ نور محمد ہی رکھیا ہے اوتھے سوال کیتا سی جناب آدم پاک نے توجہ فرمانا سوال کیتا سی آخر یا اللہ سارے اودا دیدار کر دے تے مینوں بھی کرا سبحان اللہ مینوں حضرت آدم دی پیشانی وچ نور تے نظر نہیں ہے یا اللہ مینوں بھی وکھیا او ہوئی نور محمدی جناب آدم پاک دے اے انگوٹھے پاک دے ناخنا وچوں اللہ نے ظاہر فرمایا سبحان اللہ پہلی باری سونے نبی دا نور اگر کسے جمعے تے جناب آدم جمعے ہے سبحان اللہ اسی انگوٹھے اج کسے مولوی دے آکھن تے نہیں جمدے اسی اپنے باپ آدم دی سنت پہ ادا کر رہے ہیں سبحان اللہ سبحان اللہ توجہ فرمانا اللہ اکبر چلتا چلتا نور محمدی جناب حضرت عبداللہ سبحان اللہ سبحان اللہ نبی دا خاندان کافر نہیں سی خانے کعبے دیاں کنجیاں حضور دے دادا کول سن
सुनो जरा ये भी गल खाना काबा दी चाबियां हुजूर दे उच्ची बोलो हुजूर दे मैं साबित करके दसना तफसीर कुरान तो कट के गल दसना तवज्जो फरमाना जरा गल मौलवी दी नहीं गल कुरान दी होगी या मदीने वाले मुस्तफा दे फरमान दी होगी सुभान अल्लाह माशाअल्लाह वाकया सुने जब अबरहा ने खाना काबा पाक ते हमला किया उन्हें कहा बादशाह मैं लोग काबे ते जाके तवाफ कर लोग क्यों उधर जाते मेरे हाल नहीं होते क्यों कौन हो ਉਹਦੇ ਵਜ਼ੀਰਾਂ ਮਸ਼ੀਰਾਂ ਦੱਸਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਉਹ ਖੁਦਾ ਦਾ ਘਰ ਹੈ ਉਹ ਉਹਨਾਂ ਦਾ ਘਰ ਬਣਦੇ ਲੋਕ ਜਾ ਕੇ ਉਹਦਾ ਤਵਾਫ ਕਰ ਉਹਨੇ ਕਿ ਚਲੀਏ ਬਹੁਤ ਬੜੀ ਫੌਜ ਨਾਲ ਲਈ ਹਾਥੀ ਨਾਲ ਲੈ ਉਹਨੇ ਕਿ ਖਾਨਾ ਕਾਬਾ ਪਾਕ ਤੇ ਕਰੀ ਹਮਲਾ ਜਾ ਕੇ ਨੌਜ਼ ਬਿल्ला ਅਸਤਗਫਿरुल्लाह ਇਸ ਤੋਂ ਨਬੂਦ ਕਰਦੇ ਨੇ ਉਧਰ ਲੋਕ ਜਾਣਦੇ ਨਹੀਂ ਅਬਰਹਾ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿਸ ਵੇਲੇ ਹਾਥੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਨਾਬ ਵਾਲਾ ਬੜਾ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਨਾਲ ਲੈ ਕੇ ਹਮਲਾ ਕਰਨ ਲਈ ਆਇਆ ਮੱਕਾ ਪਾਕ ਤੋਂ ਬਾਹਰ ਬਹਿ ਕੇ ਨਾ ਕਹਿੰਦਾ ਇਹਦਾ ਮਤਵੱਲੀ ਕੌਣ ਇਹਦਾ ਮਤਵੱਲੀ ਕੌਣ ਹੈ ਪਤਾ ਚੱਲਿਆ ਮਤਵੱਲੀ ਨੇ ਇਸ ਵੇਲੇ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਦਾ ਜੀ ਕਰਨਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਦਾ ਜੀ ਨੇ ਉਹਨੇ ਕੀ ਕੀਤਾ ਕਿ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਪਾਕ ਦੇ ਊਂਠ ਕੋਲ ਆਪਣੇ ਫੌਜੀ ਕੱਲੇ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਾਓ ਜਾ ਕੇ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦੇ ਊਂਠ ਖੋਲ ਲਿਆ ਜਨਾਬ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਪਾਕ ਊਂਠ ਖੋਲ ਕੇ ਲਾਏ जनाब अब्दुल मुतलब पाक को पता चले आपने फरमाया मेरे ऊँट हज़रत अब्दुल मुतलब पाक गए जाकर मुदाफ़त की तो ना कोई किधर आया मैं काबे पे हमला करना आया उन्हें कहता मेरे ऊँट क्यों खोले मेरे ऊँट वापस कर उन्हें कहा वाह मैं कहता था वो काबे की गल करन के मेरे नाल तू अपनी ऊँटा की गल की थी जनाब अब्दुल मुतलब पाक फरमाते ने ऊँट मेरे ने काबा होता है सुभान अल्लाह ऊँट मेरे ने काबा फरमाया ऊँटा दा मालिक मैं मां काबे दा मालिक होए काबा जाने या काबे वाला जाने अज़ीज़ान गिरामी कदर तवज्जो जब ऊँट वापस कीते ना हुण करन लगा हमला अगली गल बड़ी मजे दी सुनो जनाब हज़रत अब्दुल मुतलब पाक सैयदा आमिना पाक को ये वाकया पता है कदों दा ये भी गल सुनो ये वाकया कदों दा मेरे नबी पाक दी विलादत तो 40 दिन पहलू दा सुभान अल्लाह इस अबरहा दे वाकये तो 40 दिन बाद मेरे नबी दा मिलाद होया सुभान अल्लाह अबरहा दे वाकये तो 40 दिन बाद हुजूर दी विलादत हुई है अज़ीज़ान गिरामी कदर तवज्जो हज़रत अब्दुल मुतलब पाक सैयदा आमिना नाल लैके ना हज़रत सफिया नाल लैके अपनी बेटी नूं मक्का पाक एक गार टुर गए ते गारे जाके सिर सुटिया सजदे विच आखिया अल्लाह ये तेरा घर है ते मैं जेड़ा मेरा खानदान है सी मैं लैके आ गया अल्लाह तेरा घर है ते ओदी हिफाजत भी तू करनी सुभान अल्लाह अल्लाह तेरा घर है ते ओदी हिफाजत भी जनाब अब्दुल मुतलब पाक जब कीती ना दुआ ते फिर अल्लाह दा कुरान सुनो अलम तरा कैफा फअल रब्बुका बिअस्हाबिल फील सुभान अल्लाह हुण जरा मेरे लफ्ज़ां दा गौर करियो पढ़े लिखे लोग बैठे हो कुरान की बयान दा सवेरे इतरियां सपारा खोल सूरह फील पढ़ ओदा तर्जुमा खोल के पढ़ अल्लाह की फरमान है बिया अलम तरा कैफा फअल रब्बुका बिअस्हाबिल फील हुण हुजूर किथे सैयदा आमिना पाक दे बतने अनवर विच माशाअल्लाह गार मक्का पाक तो बाहर पहाड़ की गार हजूर अम्मी आमना पाक के पत्नी अनवर ते अबरहा ने किया हमला अबाबीला कैंकर लैके आ गई कुछ फरमाना वाला जदों की उन्हें जनाबे वाला फायरिंग अबाबीला ने पत्थर मारे ते कुरान पे आंदा फरमाया इंज असां उन्हां नूं कर दिता इंज कर छड्डिया जिवें बंदा खा के उल्टी करदा ना कुरान आंदा पिया उन्हां नूं इंज कर दिता ते अगली गल बड़ी मजे दी सुनन वाली है हुण ए वाकया नबी पाक दी आमद तो 40 दिन पहले दा ते अल्लाह दा कुरान की आंदा पिया अलम तरा कैफा फअल रब्बुका बिअस्हाबिल फील ए महबूब क्या तुमने नहीं देखा सुभान अल्लाह जे तुहाडी गल समझ च आ जाए ते शहीदो अल्लाह की आंदा पिया अलम तरा कैफा फअल रब्बुका बिअस्हाबिल फील ए महबूब क्या तुमने नहीं देखा महबूब किथे सुभान अल्लाह एवें तुसी लब्बे कि या रसूल अल्लाह ते या रसूल अल्लाह पे आंदे हो एवें इत्थे बैठ के आंदे हो करम की के सुभान अल्लाह हम पर खुदा
نہیں دیکھا ہم نے ہاتھی والوں کے ساتھ کیا سلوک کیا. سبحان اللہ. سبحان اللہ. ہن بنی اسرائیل آوے ایک باری کتاباں ویندے ایک باری ستارے ویندے. توجہ کرنا ایک باری ستارے ویندے انہاں آکھیا نور محمدی عبداللہ کول آ گیا. سبحان اللہ. بلایا عبداللہ کو. جی بولو عبداللہ کو. ہن میں ایک گل دساں سوال ہے میرا تواڈے تے ماشاءاللہ تسی میرے اپنے بزرگ بیٹھے توجہ کرنا. ہن کافراں کدے نام عبداللہ رکھیا ہے؟ سوال ہی پتہ نہیں. نہیں جی سوال ہے کہ یا نبی پاک نے بعد وچ رکھیا ہے لوگوں ویکھو نا وہ میرے باپ سن تو تسی انہاں دا نام عبداللہ کیا کرو. سوال ہے نا میرا پتہ ہے چلیا کہ عبداللہ پاک دا نام حضور نہیں رکھیا. بے شک. توجہ فرمانا عبداللہ دا مطلب کی اللہ دا بندہ. بے شک. سبحان اللہ. ہن جس نور محمدی چمک کیا جناب حضرت عبداللہ پاک دی پیشانی اندر حضرت عبداللہ پاک شکار دے بڑے عادی سن. شکار دے بڑے عادی سن. شکار کھیڈن جاندے سن. آپ پہاڑاں تے شکار کھیڈدے جس ویلے شکار پہ کھیڈن حضرت وہاب حضور دے نانا جان فرماندے میں بھی اپنے کم نال جا رہا بڑا سونا جوان فرمایا جس ویلے میں ویکھیا شکار کھیڈن نہیں جا رہی ہے 40 بندے بنی اسرائیل دے تلواراں لے کے آ گئے. جاندے سن جدے کول محمد آ رہی ہے عبد المطلب دا پتر آ جناب والا اللہ اکبر ہاشم دا پتر ہے عبد مناف دا پتر ہے قریشیاں دا پتر ہے. ایو پہ جاندے سن کتاباں پڑھ کے جاندے سن پہ. میں کہیا جڑے کتاباں پڑھ کے سب کچھ جان دے نے اوے انہاں نوں تے من لے آئی کہ جڑا خدا دا علم لے کے آیا ہے. سبحان اللہ. میں کہیا انہاں نوں من تے پھر ساڈے نبی نوں بھی من. حضور دے نانا جان فرماندے میں ویکھیا 40 بندے حضرت عبداللہ تے حملہ کرن لگے تلواراں ہاتھ وچ پھڑیاں. آپ فرماندے میں پریشان میں کہ جوان بڑا سونا میں دی مدد کراں. آپ فرماندے کہ سوچنا ہی نہ پیا ویکھیا آسمان تو لمبے لمبے پنجاب جناب والا قداں والی فوج اتر آئی آ کے 40 بندیاں نوں نصف نابود کیتا. اے جوان شکار پیا کر دے. میں جناب عبداللہ دی کرامت ویکھی میں قریب گیا جا کے پوچھیا او بیٹا تیرا نام کی ہے؟ جناب عبداللہ فرماندے میرا نام عبداللہ ہے میرے باپے دا نام عبد المطلب ہے میں قریشیاں دا پتر ہاں بنو ہاشم دے خاندان وچوں ہاں. جناب حضرت باپ اللہ اکبر سوچی پے گئے تے اپنے گھر واپس آئے بیٹھے نے. اے کائنات وچ اے پتر بھی بڑا عجیب ہے جدا نام عبداللہ ہے. میرے گھر بیٹی بھی بڑی کمال ہے جدا نام آمینہ ہے. سبحان اللہ. جدا نام آمینہ. توجہ فرمانا ذرا طریق سنیا جے. اللہ اکبر. جناب حضرت اللہ حضور دے نانا جان حضرت وہاب آپ بیٹھے ہوئے نے آکھیا قانون نہیں تیاں والے اٹھ کے پتراں والے دے ترلے پان کیونکہ قانون ہے رشتہ پتر والے پوچھ دین قانون ہے رشتہ پتر والے منگن. ایک قانون نہیں تھی جڑے جا کے آکر ساڈے کول ساتھ لے لو. ایک قانون نہیں. توجہ فرمانا ذرا یہ بھی ایک اصول ہے. یہ بھی ایک اصول ہے. توجہ فرمانا یہ نہیں آکھنا چاہیے آہو جی جو انہاں دا بہت ہی ٹھیک کردا ساڈے گھر آ کے دے. یہ شریعت نہیں یہ اصول ہے. نہیں جی بولو یہ اصول ہے. نہیں. تیرے کول پیسہ آ گیا تو فرعون نہ بن کیونکہ اللہ تو ساتھ یہ نظام چلتے آ رہے ہیں. فرمایا ایک قانون نہیں کہ پتر دھی والے جا کے رشتہ دے. فرمایا پتر والے نوں رشتہ منگنا پڑے گا. ہن حضرت وہاب بیٹھے توجہ کرو بیٹھے آخیا کی کریے آمینہ جیسی بیٹی کوئی نہیں. سبحان اللہ. عبداللہ جیسا بیٹا کوئی نہیں. اللہ اللہ. عرب وچ میری دھی دا کوئی جوڑ ہے نا تے وہی عبداللہ ہے. سبحان اللہ. اچھا ٹھیک ہے سراب سکتے اللہ اکبر. ہن ادھر عبد المطلب حضور سے دادا جا توجہ بیٹا حضرت عبداللہ نے حضرت عبداللہ پاک نے بٹھایا بولا کہ خدا تیری کوئی مرضی ہے. میں تاریخ پڑھ دیں تیری کوئی مرضی ہے. جناب عبداللہ پاک فرماتے ہیں ابا جی میری کوئی مرضی نہیں. اے ہی پتر اے ہی
पुत्र जनाब हजरत अब्दुल मुतलब पाक ने हजरत अब्दुल्ला पाक के यारां नूं सद्दिया 5-5 दिनार उस वेले दिते 5-5 दिरहम ते दिनार उस वेले दिते हजरत अब्दुल मुतलब पाक ने दिते फरमाया ए 5-5 दिनार लवो ते इंज करो तुसी इन्हां दी शह खांदे जाओ ते नाले जाके ना ते मेरे अब्दुल्ला नूं पूछो कि तेरी किते कोई मर्जी है ते मैं रिश्ता तेरा ओथे करा सुभान अल्लाह तो जो फरमाना तेरी किते कोई मर्जी है तो तेरा रिश्ता मैं ओथे करा अच्छा हुण यार लेके जनाब अब्दुल्ला नु बाहर निकल गया जाके कहंदे अब्दुल्ला जी कोई तुम्हारी मर्जी है जनाब अब्दुल्ला पाक फरमाते हैं तुम जानते नहीं मेरा खानदान क्या है सुभान अल्लाह तो जो फरमाते ने नौजवान बैठे जनाब अब्दुल्ला पाक नु यारा ने कहा अब्दुल्ला जी तुम्हारी कोई मर्जी है तो जनाब अब्दुल्ला पाक की फरमाते हैं तुम जानते नहीं मेरा खानदान क्या है सुभान अल्लाह नहीं हुंदे ने मर्जियां करदे नहीं जी बोलो जेड़े खानदानी हुंदे ने वो मुंह फट हुंदे नहीं ये खानदान असला तो सिलसिले चलते आ रहे तवज्जो फरमाना जरा हुन जनाब अब्दुल्ला पाक फरमाते हैं मेरी कोई मर्जी नहीं मेरे बाप अब्दुल मुतलब फरमाया तुसी नहीं जानते अब्दुल मुतलब दी शान की सुभान अल्लाह अब्दुल मुतलब पाक जेड़ा फैसला करनगे मेनू मंजूर है सुभान अल्लाह अजीज़ान ने गिरामी कदर उधर अब्दुल मुतलब जनाब वाला रिश्ता पुत्र दा किथे करिए उधर जनाब वाला हजरत वहाब बेटी दा रिश्ता किथे करिए बेटी दा रिश्ता किधर करिए अजीज़ान ने गिरामी कदर हुन तवज्जो करना अगली बात बड़ी मजे की सुनने वाली है इधर जनाब हजरत वहाब भी सोंगे उधर हजरत अब्दुल मुतलब भी सोंगे ख्वाब विच हजरत अब्दुल मुतलब दे जनाब इब्राहिम नबी आ गए फरमाया ओ अब्दुल मुतलब जी परेशान ना हो फरमाया अब्दुल्ला ले परेशान हो जी प्यारे इब्राहिम फरमाया ओ ना वहाब बेटी दा ना आमिना है सुभान अल्लाह इधर हजरत वहाब सुते हुए ने जनाब इब्राहिम आ गए फरमाया वहाब जी परेशान ना हो दिन ते चढ़ लैन दियो जनाब अब्दुल मुतलब आप ही आ जाणगे सुभान अल्लाह अजीज़ान ने गिरामी कदर फिर दिन चढ़िया जनाब हजरत अब्दुल मुतलब ओही जेड़ा ड्रेस जनाब इब्राहिम सुभान अल्लाह ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਗਏ ਨੇ ਨਬੀ ਉਹ ਸਾਡੇ ਨਬੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਪੇ ਕਰਵਾਉਂਦੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਅਜੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਅੱਲਾਹ ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਸੋਚ ਤੇ ਸਹੀ ਨਾ ਕੁਝ ਤੇ ਸੋਚ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਗਏ ਨੇ ਸਾਰੇ ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਪਿੱਛੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੂੰ ਅਜੇ ਵੀ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਪਿਆ ਮਾਰਨਾ ਅੱਲਾਹ ਕੁਝ ਤੇ ਖਿਆਲ ਕਰ ਯਾਰ ਜਿਹੜੇ ਪਹਿਲੇ ਤੂੰ ਗਏ ਨੇ ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਸਿਰ ਝੁਕਾ ਕੇ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ कोई नहीं इस दुनिया तो पर्दा किया हजरत सैयदा फातिमा पाक का जो विसाल होया ना जनाब फातिमा पाक का जो विसाल होया तरीक सुनो सैयदा खतून जन्नत का जो विसाल पाक होया ते आप आखिरी लम्हात सन हुजूर रात साहब विच मेरे फातिमा मैं तेरा इंतजार कर रहा दुआ कर तवज्जो फरमाना आपने की कीता इमाम हसनैन करीमैन सैयद ज़ैनब रुकैया उम्मे कुलसूम नु गुस्ल करवाया अपना दी खिदमत वाजा की अपने हथी गुस्ल करवा के खाना खिलाया ते खाना खिला के ना अपने शहजाद नाम को फरमाया जाओ उस नाने दे मिजाज को सुभान अल्लाह ए लफ्ज बड़े मजे से सुन फरमाया जाओ नाना पाक के मिजाज को बचपन सी आपदा अजीज़ान ने गिरामी कर मौला अली आप दे कोल बैठ गए फरमाया मैं जा रही हां बाबा जी दा पैगाम आ गया ते फरमाया मेरे बच्चों का ख्याल करना मेरी कब्र ते भी आंदे रहना वसीयतां हो गईयां उधर जिस वेले शहजाद खान इमाम हसनैन करीमैन सैयदा ज़ैनब रुकैया उम्मे कुलसूम नाना जी के मिजाज ते गईयां ना ते अग्गू जनाब इब्राहिम नाल मुलाकात हो गई फरमाया हसनैन किधर फरमाया असि नाने दे मिजाज ते आए हां फरमाया नाने दा मिजाज फिर भी मिल जाना है मां टुर चली जनाब इब्राहिम नबी फरमाया नाने दा मिजाज फिर भी मिल जाना पर अज मां टुर चली मैं क्या मुल्ला तेनू किताबां क्यों नजर नहीं आउंदी ये तेनू मेरे नबी दी सीरत तेनू नजर क्यों नहीं आउंदी ओही जनाब हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम अल्लाहु अकबर जिस वेले पैगाम दिता जनाब अब्दुल मुतलब पाक नु पैगाम दिता जनाब हजरत वहाब नु दिन चढ़िया ते जनाब अब्दुल मुतलब पाक ने ना जनाब हजरत वहाब दा जाके दरवाजा खटखटाया हुन रिश्ता भी ते करना सी खानदान भी ये उच्चा सी आला खानदान सी हुन किसी आम जगह ते जाना नहीं सी बेशक हजरत अब्दुल मुतलब पाक टरते टरते जनाब हजरत हुजूर दे नानकियां दा जाके दरवाजा खटखटाया सुभान अल्लाह कौन फरमाया मैं अब्दुल मुतलब आया सुभान अल्लाह मैं अब्दुल मुतलब आया जनाब वहाब अगे 1000 रुपए कर दे दरवाजा खोलिया जी अब्दुल मुतलब जी आ जाओ फरमाया मैं इंज नहीं आया मैं इंज नहीं आया तवज्जो मेरे वाल जरा मैं इंज नहीं आया जनाब अब्दुल मुतलब की फरमा दे ओ यार वहाब मैं अपनी मर्जी नाल मैं इंज नहीं आया आज मैं तेरे दरवाजे ते फरमाया मिलन ही नहीं आया जनाब हजरत वहाब दे लफ्ज सुनिया जे जनाब वहाब की फरमा दे ओ अब्दुल मुतलब जी
ماں باپ کا رشتہ کروان تے جناب ابراہیم تے میں کہو اے جنہاں دے رشتے کران والے تیری سمجھ وچ نہ ہون او سونا محمد تیری سمجھ وچ کیویں آئے گا؟ اللہ اکبر. جناب حضرت عبداللہ فرماندے نے کہ میں جدوں باہر نکلنا مکے دی ایک امیر بی بی مینوں ویکھنا میرا رات ڈک کے انہیں آخنا عبداللہ میرے نال نکاح کر. کی کر میرے نال؟ اونچی بولو. جناب عبداللہ پاک فرماندے نے تو جان دی نہیں میں پتر کی دا میں اونچی بولو میں پتر میں کدے ادھر ویکھیا نہیں. ہائے ہائے تو جان دی نہیں. ارے حضرت عبد المطلب پاک نے جس نے نکاح کیتا تے او امانت جڑی جناب عبداللہ پاک کول سی اماں آمنہ کول ٹر گئی. سبحان اللہ. جناب عبداللہ پھر گئے اس بی بی نے ویکھ کے نا بیبیاں اڈیاں پڑیاں لکھیاں ویکھ کے نا انہیں کنڈ کر لئی. جناب عبداللہ پاک فرماندے نے خیر اگے راہ ٹاکیاں دی سا نکاح کر ہن کنڈ کر لئی. انہیں آکھیا او نعمت کوئی مقدراں والی لے گئے. سبحان اللہ. اللہ جس رات حضور دا لوٹے پاک اما آمینہ کول آیا فرمایا اس رات جنگل جناب والا جنگل دے جانور ایک دوسرے نوں مبارکاں دے دے. سبحان اللہ. فرمایا اس ویلے سمندر دیاں مچھلیاں ایک دوسرے نوں مبارکاں دیندیاں سن تانوں مبارک ہوئے اما آمینہ دی گود وچ حضور آئے. سبحان اللہ. عزیزاں نے گرامی قدر توجہ پھر اللہ اکبر جڑی رات میلاد دی آئی. سبحان اللہ. اونچی بولو سبحان اللہ. ماشاءاللہ. حضور آئے. واہ جی واہ. تیرا آنا اور ہے امام الانبیاء دا آنا اور اما آمینہ فرماندیاں نے جویں عورتاں نوں محسوس ہوتا ہے مینوں نہیں ہویا. اللہ اکبر. تے اس ویلے رابی نے لکھیا ہے فرمایا 12 ربیع النور شریف دی رات. سبحان اللہ. جی تسی ہر 12 نوں میلاد کردے ہو کیوں؟ نبی ہر سال پیدا ہوندے نے. توجہ کرو میں علمی جواب کروں دے کہ ہر سال نبی پیدا ہوندے نے. میں کیا مولوی جی سبحان اللہ کرے قرآن بھی پڑھو قرآن سمجھ آئے. جی ہر سال ہی تسی اس راتی میلاد کردے ہو ہر سال ہی تسی جشن مناندے ہو ہر سال ہی جناب والا لائٹاں لاندے ہو ہر سال ہی جھنڈے. تے میں کیا مولوی جی 1450 سال پہلے اللہ کریم نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر بے شک ہم نے قرآن کو لیلۃ القدر کی رات میں نازل فرمایا. لیلۃ القدر خیر من الف الشہر فرمایا لیلۃ القدر 1000 مہینوں سے بہتر ہے. سبحان اللہ. میں کہ مولوی جی 1450 سال پہلے جڑی رات قرآن آیا رب نے فرمایا اے رات 1000 مہینے تو بہتر ہے. تسی ہر سال لیلۃ القدر دیاں تلاشاں کر کے راتاں جاگدے ہو. وجہ کی ہے کہندے نے او قرآن تے 1450 سال پہلے آیا سی پر وہی فیضان ہر سال لیلۃ القدر دی رات نو نازل کیتا جاندا ہے. سبحان اللہ. تے میں کیا دے 1400 سال بعد بھی ہر رات لیلۃ القدر ہے. تے میں کیا وہی برکتاں حضور دے میلاد والی رات جڑیاں رب نے نازل فرمائیاں سن جے قرآن دیاں برکتاں ہر سال نازل کیتیاں جاندیاں نے تے صحابہ قرآن دیاں برکتاں بھی ہر سال نازل کیتیاں جاندیاں. سبحان اللہ. اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا یار دا میلاد ہے 3 جھنڈے لے تے لمی سبز رنگ دے. سبحان اللہ. میں کہ اللہ سونا تسی لفظ کن فرماؤ. دیکھو نا اللہ کریم نے ایک لفظ فرمایا کن. زمیناں بن گئیاں آسمان بن گئے کائنات بن گئی ہر شے بن گئی جنت بن گئی دوزخ بن گئی جو رب نے چاہیا وہ بن گیا. بے شک ایک لفظ اور رب نے اپنا نہیں بنایا لفظ کن فرمایا ہر شے بن گئی. اللہ تیرے یار دا میلاد سی تو لفظ کن فرما چھڑدا ہر پاسے جھنڈے جھنڈے. فرمایا نہیں تسی نہیں جانتے ہر پاسے کفر ہی کفر سی. فرمایا میں جبریل نوں ٹوریا جبریل جھنڈے لے صرف 3 کنے اونچی بولو. اللہ دی حکمت ویکھو. میں کہ رب بھی کوئی کام بغیر حکمت تو کردا ہی نہیں. بے شک اللہ دی حکمت ویکھو. فرمایا جبریل جھنڈے لے 3 ایک لا میرا گھر ہے بیت اللہ بے شک کعبہ دوجا لا بیت المقدس سبحان اللہ پہلا قبلہ سبحان اللہ تیسرا اللہ کتھے لاواں. فرمایا ہن سارے ہی کافر نے تے ایک کوئی گھر ہے اما آمینہ. فرمایا میرے محبوب دی ماں دا گھر ہے آمینہ دا گھر ہے. فرمایا تیسرا جھنڈا اوتھے لا تاکہ لوکاں نوں پتہ چلے جنہاں دا تعلق نبی نال ہے جھنڈے اوتھے لگے. سبحان اللہ. اس واسطے دوستو جتنا ہو سکتا ہے کما حقانہ حق ہو جو میں سے بیان نہیں ہو سکتا. ٹائم کی بھی قلت ہے جتنا ہو سکتا ہے. فرمایا قل بفضل اللہ محبوب انہاں فرماؤ جدو اللہ دا فضل ملے
وَبِرَحْمَتِهِ جب وہ دی رحمت ملے فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا پھر کی کرو رب آندا پیا فرمایا پھر تسی خوشیاں کرو سبحان اللہ پھر تسی پتر آوے ہر سال تو بعد سال گرا تے 20,000 تے 50,000 تے لکھ لکھ لائیں تے جڑے محبوب دی خوشی کیڑی بلا جی ٹائم ہی نہیں تھی ابو لہب کافر سنو آخری بات ابو لہب کافر ہے تے کافر بھی عام کافر نہیں قرآن پڑھ کے دیکھو 3 سپارہ سورہ لہب تبت یدا ابی لہب و تب اللہ کریم نے فرمایا اینجو نے میرے نبی والا انگلی کر کے نا گل کی اللہ کریم نے فرمایا تبت یدا ابی لہب و تب ابو لہب تو میرے یار والا انگلی کیتی ہے تیرے دوویں ہاتھ ٹوٹ جان رب فرماتا تیرے دوویں ہاتھ ٹوٹ جان ہن او ابو لہب جب حضور آئے نا دنیا تے او دی لونڈی سی غلام سی سویبہ وہ شکار تو واپس آیا سویبہ دوڑ دی گئی انہیں کہا ابو لہب اللہ نے تیرے اس بھرا نو جڑے دنیا تے ٹر گئے ہے جناب حضرت عبداللہ وصال فرما چکے سن اللہ نے تواڈے اس بھرا نو پتر دیتا ہے وہ جڑے خاندانی لوگ سن وہ ہرس کرتے اے نہیں سن سمجھدے شریک آیا ہے جناب آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ولادت ہن ابو لہب کافر سی تے کیتا کی انہیں جس ویلے بھرا حضرت عبداللہ تے ٹر گئے سن تے پھر بھی بھراواں نو بھراواں دی پیڑ تے ہوندی ہے تے جناب جس ویلے سنیا نا تو اس ویلے خوشی نہ کی آندا کہندا سویبہ جا میں تینوں عذاب جا میں تینوں نبی سمجھ کے خوشی نہیں کیتی رسول سمجھ کے خوشی بھتیجا سمجھ کے خوشی کی تھی تے جب ابو لہب مر گیا نا حدیث پئی ہے توجہ فرمایا کر جب تو ابو لہب مر گیا نا کسے خواب وچ ویکھیا ابو لہب سنا اونے آکھیا نبی دا دشمن سا عذاب ہے نبی دا دشمن سا عذاب ہی عذاب ہے پر جب سماعت دا دن ہوندا ہے او جڑے ویلے میں سویبہ نو انج کر کے آزاد کیتا سی نا اس راتی اس انگلی چ میرے پانی دتا جاندا ہے شراب کیتا جاندا ہے تے میں اونوں پینا تے میرے عذاب وچ کمی ہوندی ہے تے میں کہیا جے کافر ہو کے بھتیجے دی خوشی کرے تے او دے عذاب وچ کمی ہوندی ہے تے جے مومن ہو کے مدینے والے مصطفی دا میلاد کرے سبحان اللہ اللہ اکبر جے بچے نال لے کے حضور دا میلاد کرے تے چھت تے جھنڈیاں لا کے نبی دا میلاد کرے تے چھت تے لائٹاں لا کے مصطفی دا میلاد کرے جے لنگر پکا کے کملی والے دا میلاد کرے پھر اے نہیں سوچنا کہ میرے کول کروڑاں ہون گے کہ پھر میلاد کراں گا نا شاہ ولی اللہ محدث دہلوی سبحان اللہ شاہ ولی اللہ محدث دہلوی فرماتے ہیں ہر سال دیگا پکاندا سا میلاد نبی دا آ گیا حالات بڑے ماڑے سن امتحان بھی غلاماں دے ہوندے حالات بڑے ماڑے سن میں کہیا سونیا کچھ بھی نہیں میرے کول پوجے چڑے گھر پہ میں اگے رکھ کے نا سرکار دا میلاد پڑھیا سرکار دا میلاد پڑھیا اللہ اکبر میلاد پڑھ کے میں بچیاں کو تقسیم کر چھڈے میں رات روندا رہیا مصلی تے بیٹھ کے رات روندیا لنگ گئی حضرت شاہ ولی اللہ محدث دہلوی فرماتے ہیں خدا دی قسم لوگو جب میں ستا تے مدینے والا یار آ گیا سبحان اللہ میں خدا دی قسم میں چلیا تے یار دا میلاد پڑھیا مدینے والا یار آ گیا فرمایا او شاہ ولی اللہ روندا کیوں ہے سونیا میرے کول مال ہوندا تیرا میلاد کردا فرمایا ایت کا جیو جا کیتا ہی نا میں پچھلے سارے نال بہتا قبول کیتا سبحان اللہ اس واسطے دوستو جتنا کر سکتے ہو اپنے نبی دا جشن سبحان اللہ سوائے نبی دے کسے کم نہیں آنا قبر وچ سوائے مصطفی دے کسے کم نہیں آنا انہاں مول ملوانے ہاں سارے تیری قبر تے کھلو کے قرآن بھی نہیں پڑھنا انہاں تیری میت تے کھلو کے دعا بھی نہیں کرنی اس نبی دا میلاد منا اس نبی دا کمی بن جا اس نبی دا غلام بن جا خدا دی قسم تو اجے اپنے گھروں اٹھ کے قبر وچ جانا ہے مد میلاد والے محمد نے مدینہ چھڈ کے تیری قبر وچ جا سبحان اللہ میدان محشر والے دن تینوں سینے نال لا لینے اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے نگر نگر گلی گلی اپنے مصطفیٰ دا میلاد سبحان اللہ ماشاءاللہ یار دا ذکر کیتے کسی کو تکلیف ہوتی ہے تے کروڑ باری ہوتی کیونکہ اسی اپنے دادے دا ذکر نہیں کرتے اسی اپنے خاندان دا ذکر نہیں کرتے اسی میلاد کرنے ہیں محمد دا سبحان اللہ اسی میلاد کرنے ہیں زہرا دے بابا دا اسی میلاد کرنے ہیں حسنین دے نانے دا اسی میلاد کرنے ہیں اس محمد دا جس میلاد محمد دے میلاد تے رب نے جھنڈے لوائے سبحان اللہ اس محمد دا میلاد کرنے ہیں جس محمد دے میلاد تے رب نے پتر ونڈے سبحان اللہ اسی مٹھائیاں او رب دی سنت ادا کرنے ہیں پہ اسی پتر ونڈن جو گے نہیں مولا تو کائنات نو پتر دیتے اسی او تیری سنت پہ ادا کرنے ہیں شرینیاں ونڈ کے کہ ساڈا محبوب ہے خوشیاں بھی یار ہو کر دے رہے جنہ والا آیا بے شک خوشیاں بھی ہو کر دے رہے جنہ والا آیا دشمنوں بھی خوشیاں نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں حالات بڑے اس ویلے مہنگائی دے کم از کم ایک ایک ساوا چندائی اپنے چھاتے نا سبحان اللہ تاکہ جب ادھر نظر پڑے نا
تے پتہ چلے اپنا گھر کے اپنے بن جاؤ یار آج اپنے بن جاؤ انشاءاللہ قیامت والے دن کیونکہ یہ رنگ میرے رب نو بھی پیارا ہے مدینے والے محمد نو بھی پیارا ہے اللہ تعالیٰ توفیق عمل عطا فرمائے آمین